السلام علیکم دوستو، تسی ویکھتے پیو اپنا دیش پنجاب ٹی وی تے، میں تہاڈا میزبان محمد ندیم کرل۔ سب تو پہلا تو اپنے چینل نو کرو سبسکرائب، بیل آئیکن دا بٹن دبا لو کہ ہر آن والی نوی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو تہانوں بڑا اشتیاق سی، بڑی تہاڈی محبت سی، بڑا تہاڈا پیار سی۔ تسی یہ کہہ رہے سو کہ جناب ایک اللہ دتا کرل ہوندا سی تے اللہ پاک انہوں زندگی دے، بڑے دنوں بعد یہ بندہ مینوں ملیا ہے تے جناب میں اج حاضر ہویا ندیم کرل اودے کول، اللہ دتا کرل کول۔ اللہ تا کرل صاحب کو مزہ کہنے سے بڑی سونی آدیاں تے مناسب پیسے ہوندے نے، یہ ہوں مالک نو پوچھا گے کہ اج مناسب تہاڈی رکھدا ہے کہ نہیں، تہاڈی عزت تولی جڑی تسی میرے نال کلمات الفاظ استعمال کردے جی او تہاڈے واسطے رکھدا ہے کہ نہیں۔ اللہ تا کرل دے گھر حاضر ہوئے ہیں جناب، اودے کو تین جانور کھڑے نے، او میرا کیمرے دی نظر تہانوں وکھاوے گی او کس لیول چ نے، کس طرح دے نے، کیویں نے، کی اے سوئے نے، نہیں سوئے، بچے نے، نہیں ہے گے، پچھلا نے، جو بھی ہے سارا کچھ میرا کیمرہ مین تہانوں وکھائے گا۔ سب تو پہلا دیکھتے ہیں مجھ تہانوں میں وکھا رہے ہیں، پکھے کھا رہی ہے، چٹا تلیارا مالک نے پایا ہوا ہے۔ اے جناب بالکل ایک ایک چیز میں تہانوں سنگ سنگ بھی بخانا مجھ دے، اے منہ ہے جناب مجھ دا، اے سارا کچھ تسی ویکھ رہے ہو، اکھاں بھی ویکھ دیو، چٹیاں نے، کالیاں نے، جو بھی ہے، سنگ بھی کھنڈے نے جناب، چھوٹے قد دی ہے، چھوٹی جی مجھ ہے، سونی دریا دی ہے، نہیں ہے، یہ سارا کچھ چل رہا ہے۔ تینوں پوچھ لینے میں تو بند کیتا ہے سارا کام، کیونکہ آدھے نے بڑی تعریف کرنا ہے، ندیم کرل تو وہ ہے، ندیم کرل تو یہ ہے، اے بالکل مٹھ مٹھ دا تھانے مرلے مرلے تے نہیں ہے، یہ دواڑے تے، یہ قلعے تے، یہ سارا کچھ تہاڈے سامنے ہے۔ اے پوچھل میں ضرور پھڑی کھڑا کہ مینوں مارے نہ، تے چلا پیا ایتھے نہیں ذرا میرے کول۔ ہاں جی پوچھل میں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بندے یار تیرے نال بڑی محبت کردے سن تے اج میں تیرے بوئے تے پھر آ گیا تے اے جناب انہاں دے مناسب جے ریٹ کری لوگ اے تعریف کرے چلا تے ریٹ بڑے ٹھیک ہوندے نے۔ ٹھیک ہے جی۔ تے چلا تے جڑی اے مجھ میں وکھا رہے ہاں، اے پوچھل جندی میں پھڑی کھڑا، ہاں جی، اے پوچھل والی مجھ جڑی اے ایں اے سوئی ہوئی اے، اے پرسوں سوئی ہے، اے پرسوں سوئی ہے۔ اچھا ایں دے مگر کی ہے؟ ایں دے مگر آ ویکھی کٹی کٹا ہے، ایدے پیچھے کٹی ہے جی، کٹی ہے۔ کتنا بوڑا چویا ہے اللہ نو جان دیکھ، بوڑا چویا سی 10 کلو، ہوں حاضر ٹائم دو ٹائم دا 13-14 سیر دودھ کیتی کھڑی، 13-14 سیر دودھ حاضر ٹائم کٹے نو چھڈ کے، ایک تھان کٹے نو چھڈی، اگیاڑی کیویں تے پچھاڑا کیویں، بہت اے ون اگاڑی تے اے ون پچھاڑی، تھنا چ کوئی فالٹ او اپنی ہوے کوئی رولا کوئی کسے کسے اپنی۔ کنے مناسب پیسے کہندا جی؟ مول کراون جنہ مرضی کرائی رکھو 1,85,000 دے دیاں دے، گنا مول کیتا وی نہیں وکدی، گنا مول کیتا وی نہیں وکدی۔ 1,85,000 روپے اس مج دا 12 لیٹر دودھ دے چاچا اللہ دتے نے آکھ دتا ہے، ہوں اس تو گھٹ ریٹ باقی تہاڈی گل دا حیا کیتا جے اللہ دتے نے، وپاریاں دے میں ریٹ ویکھدا توڑ کڈ دیندے نے تے تسی میری دوڑ کڈ دیندے ہو۔ ندیم کرل دے بڑے ریٹ اتنے نے پوری دنیا چ، پاکستان سب تو اگر مہنگا ترین بندہ ہے، کوئی ٹی وی چینل ہے تو اپنا دیش پنجاب ہے، حالانکہ جی کوئی گل نہیں براو، انہاں دا مال ہے جی مرضی ریڈی کرنا، ہوں آ بھی تو بندہ کھڑا نے 1,85,000 سمجھ دا مول کی، کسی ہور بندے کو ہوندی تو 2,20,000 کریا یار، منڈی منڈی بھی 1,90 دی ہے، منڈی وچ بھی 1,90 دی، 1,85,000 مول ہے جی، پیچھے کٹی ہے 12-13 لیٹر دودھ ہے، تھان کے جڈے دی گارنٹی ہوگی بابے اللہ دتے دی۔ اس بعد جی اگے چلتے ہیں، اب اللہ دتے اج تو واقعی لاج رکھ لی یار بیلیاں دی، اب ویکھے تیرا پوچھا توڑنا ہے۔ اچھا جی اے مجھ کھڑی ہے بڑی وڈی ماشاءاللہ، بڑی سونی ہے مجھ، دوسرا ہے دوسرا ہے دوسرا ہے دوسرا ہے، میں تو اینوں اورا لیا کٹیاں اکھا خاص ملی دی۔ اچھا جی اے تریفا تو خود کرنی ہے نا میرا برا؟ ہاں جی میں نہیں کرنی ہے، میں تریفا نہیں کرنی ہے، اے تریفا تو کرنی ہے، میرا کیمرہ مین تو سارا کچھ وکھا رہے، اے نیلی ہے، اے راوی ہے، ان دا پچھواڑا بہت سونا ہے، ہر پاسے سونی ہے، ایک ہڈی والی مجھ سونی تے، باقی میرا کیمرہ مین تو وکھا دیندا ہے سونے نوں کنے دن لیندی ہے، جو بھی پوچھ لے میں دی پھڑ لی، 8-10 دن لے جائے، ایتھے سارا وکھا لے کیمرہ مین صاحب، ادھر آؤ جی، ایتھے چا چلا تے کوئی کھلو کے دا ریٹ پوچھے، چا چلا تے کنے دن لیندی سون نو؟ ایندے جی 10 دن رہندے نے تے بڑی اچھی، میں بہت چنگی ہے، دوسر میں بڑی وڈی ہے۔ اچھا جی اے دوسر پکی ہے؟ پکی دوسر، پکی گل ہے، پکی ہے، دیکھی کدے مران نہیں جی، نہیں دوسر ہے۔ چا چلا دتیا 10 دن لیندی ہے سون چوں، کنا دودھ کرے گی مالک کی کہندے نے؟ مالک کہندا 10 دن ہے 22 لیٹر، اپا 18 لیٹر دیاں گے، 18 لیٹر دودھ چوا کے دیا گے، اگر بندہ ایویں ہی لے جاندا ہے، ہاں بری کنی لے جاندا ہے، اپنی ذمہ واری ہوے، اوتھے جا کے 18 لیٹر نہیں کردی، اپنی ہوے گی، تہاڈی ہوے گی، اپنی ہوے گی، بندے بوئے تے آ جانے انشاءاللہ۔ اے ایندی اے جڑا بندہ کھڑا تیرے کول، اے ندیم کرل تیرا بھتیجا سمجھنا، بھرا سمجھنا، جو بھی ہے، اینا پنت کر کے تیرے کو آنا وا تے اے دس مینوں کہ اے جے ایویں گل ہو گئی تے پھر یار اللہ دا حکم ہونا چاہیے دا، اللہ دا حکم ہونا چاہیے، ہاں پھر بھی کوئی لوے تے جے لے گیا تے مڑ بھی آندا رہے گا، اپنے مڑ بھی آندا رہے گا۔ تہاڈے اے الفاظ نے، اے دے کنے مناسب ہے؟ ایندا جی 2,60,000 روپیہ ہے، 2,60,000، ہاں
ڈائی دی ویچنی ہے جی مجھ پیچھے دس دن لینی سو 2,60,000 مول کر رہے ہو منہ تو 3,00,000 پہ 12,00,000 کنے کیوں منگیے جہاں لینے نے وہ منگے جہے لینے نے سونی مجھ جی اللہ پاک مالکا کے نصیب چ کرے جس بندے نے لینی ہوئے وہ بھی مالکا کے نصیب چ کرے تے اے جناب اس سب دیکھ کھڑی ہے پرانے کربلا دی مجھ خاص ملی دی چھیڑ دی میں کیمرہ مین صاحب اتنے آؤ یہ چھیڑ دی مجھ ہاں جی چنگا سنگ لگا سونا کپے رنگا سنگ لگا پورا وجود دکھاؤ اے جی اے کہ اللہ خیر کر ڈر دی ہے میرے تو بھی بڑی ترب کی دی ہے ماشاءاللہ دی ہے نا باہر چھیڑ دی میں باہر دی چھیڑ دی مجھ جناب تھنا تھنا نو کو روڑا اے وان کنما چھواں سوا سو کا ستواں تیسرا جی تیسرا تیسرا جتا اللہ تعالی کہندا پے تیسرا مہینہ تے ستواں لگدا نہیں نہیں تیسرا سوا تیسرا سوا ہے ہاں جی اچھا مگر کی سو مگر کٹی ہے کل رات دی سوئی ہے این دے اٹھا 12 سر این دے اٹھ بھی ہویا 12 سر دودھ 10 کلو لا یار 12 چلو 10 لاؤ 12 لسی 12 چون 12 چلو اے دے مگر کٹی اے تھانوں کوئی رولا نہیں کوئی رولا نہیں A1 54 اے جناب نشان لگے نے اچھ لگدا ہے کہ جویں بار دی بالکل خاص ہوتے دی خاص ہوتے دی مجھ جناب تسی ویکھتے پیو سارا کچھ میرے کیمرہ مین صاحب کھا تیسرا سوا ہے کمزوری جی ضرور ہے باقی تہاڈے نصیب نے تسی لینی ہوئے اے نسلی اے نہیں ہوندیاں نے نسلی اے جو نے چونڈ دیاں پیڑیاں جن پہ ہاں جی اے کنے پیسے ہندی ہے اپ پرانا کباڑ دا مال اے بھی 1,85,000 دی ہے اپا 80 دی ہے 1,80,000 دی ایم آئی دے دیاں گے تھانہ نو کروڑا او اپنی ہوے گی چوائی پوری او اے کوئی وعدہ گھاٹا اپنی ہوے گی ٹھیک ہے سارا کچھ ہاں جی تے اے جناب جڑا ہے وے اے 1,85,000 مول کیتا چتے اللہ تعالی نے تے اللہ تعالی تہاڈے ریٹ بڑے مناسب نے اللہ پاک خیر کرے گا اپنا بہت سارا خیال رکھیا جے ملدے ہیں جناب اگلی ویڈیو چ اللہ نگہبان.